سونے نال راضی جاری لا لو جس پیر دا تعلق حضور دے دین نال ہوے تو ہاتھ نال سلوٹ مار دیا جے جڑا حضور دے دین دا غدار ہوے اونوں آکھیا جے یار اگے چلو کملے آئے اگے چلو سادے آئے ہن لاہور وچ ایک بابا آئے جندا نام طریق والے خادم حسین سدے نے اونے قوم نوں دس چھڈیا اے اوے ہر گلا کھان والا پیر نہیں ہوندا پیر ہوندے جندا تن وی حضور دا غلام ہوندے من وی حضور دا غلام ہوندا اے چھڈ دیو رشتے پالنا چھڈ دیو مولوی پانا چھڈ دیو کوڑے نات خان پانا اس مولوی نال وی ساڈا کوئی تعلق نہیں حضور دے دین تے حملہ ہو جائے مسیت مچھیدا رہ جاوے اس کوڑے نات خان نال ساڈا تعلق ہی کوئی نہیں اسٹیج تے مدینہ مدینہ کر کے گلا کر کے قوم کولوں پیسے لیندے رہے نے جدوں اس قوم دے حاکم حضرت عمران خان صاحب نے گل کیتی سکھاں دی بڑی انہاں دا مکہ مدینہ کوئی نات خان نہیں بھوکیا وے ظالما مدینہ ہور ہوندا ہے تینوں سکھاں نال اے نہیں پیارے کرتارپور بارڈر تے اگا کھل گیا ہے اسی گڈی دا کرایہ دینے اللہ دا نام ساڈی جان چھڑ سکھاں نال رل جا اے سکھاں دی بڑی نوں مدینے نال تشبیہ نہ دینا اساں تے وڈیاں کولوں سنیا اے مدینہ او شہر ہے جتھے رب دے 70,000 فرشتے صبح حاضری دیندے نے 70,000 شامی حاضری دے جاندے نے مدینے دناتے مدینہ مدینہ ہمارا مدینہ کسے بندے کو گل کیتی ہے با یار مدینہ ہور ہوندے سکھا دی بڑی ہور ہوندی ہے اوڑی اوڑی دب کیا کو سبحان اللہ چھاڑ دے اور رشتے داریاں پالنیاں جنی کوڑ سانو لیڈر دے ناتے چڑھ دیئے اونا غصہ کدی حضور دے ناتے آیا ہوندا اینی کے غیرت حضور دے ناتے کر جاندے کسے دی جرت نہیں اسلام دے خلاف کوئی فلم بنا جاندہ کسے نے جرت نہیں حضور دی ختم نبوت تے کو گل کر جاندہ کسے نے جرت نہیں حضور دی عزت دے خلاف کوئی گل کر جاندہ انہاں پتہ یار نعرے مار دیتے ہور نے محفل چوں نکل جان ہور ہوندے نے ہٹ جاؤ رشتہ ہوندے نال رکھیا جے جندا رشتہ حضور نال ہووے اینی ذہن وچ ضرور گل پا لیا جے نا رشتے ضروری نے نا یار ضروری نے نا رشتے ضروری